قبول ہے. نعرہ حیدری. اے عبادت ہے زمرہ ہوندے جیڑی رات جنے ہووے. اسا فنکار لوگ ہیں, اسا مولائی لوگ ہیں, لوگوں دے محبتے دے صدقے اللہ سب کو عزت پہ عزت دار بڑے دے استارے دے. تا اے ہوندی ایک محبت دی شک جیڑی میں پوری کر گئی دیم توارے نال اج دی بلا دی رات اللہ قبول کرے. آکھو آمین. دل نال آکھو آمین. جڑا دل نال آمین کیسے اللہ ہر پی اولاد کو اولاد دے سے. آکھو آمین. جڑا دل نال آمین کیسے اللہ کو شفا دے سے بیمار کو. آکھو آمین. جڑا دل نال کیسے آمین اللہ دی اولاد کو نیک کرے سے. آکھو آمین. جڑا دل نال کیسے آمین اج دی رات دا صدقہ اللہ کو قبر تک رزق وسیلے سے. آکھو آمین. جڑا دل نال